السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہو تے وسدے رہو۔ لو بئی دیکھ لوو، چھم چھم بارش ہو رہی اے۔ کیمرہ میں اندر کر لاں گی، کجھ چھٹاں اندر آنیاں شروع ہو گئیاں نیں تے بارش ہو رہی اے شدید قسم دی۔ تے ہن ایہہ وے کہ بس دھپ دے مزے دو دن اسیں تے لٹ لئے، اس توں بعد فیر اوہی ٹھنڈ تے اوہی سردی۔ تے ہن میں ایتھوں صاف کر دینی آں ٹشو لے کے سارا۔ اینی جیہی کھڑکی کھولی اے تے فٹافٹ چھٹاں اندر آ گئیاں نیں۔ تے چلو جی، میں صاف کر دتا وے۔ تے اپر آئی ساں میں، میں کہیا کپڑے استری کراں تھوڑے، تھوڑا صفائی وغیرہ کیتی، تھوڑے کپڑے استری کیتے۔ تے ہن میں نماز پڑھنی سی، پر میں سوچیا کہ میں چلو تہاڈے نال تھوڑا جیہا بیٹھ کے ایتھے خطاب کر لینی آں۔ اپر سیڑھیاں جاندیاں نیں، اپر وی اک روم اے، تے میں تہانوں کسے دن اوہ وی دکھاواں گی۔ تے لائٹ ویسے کھول لیندی تے چنگا ای سی تھوڑی جیہی نا، میں کھولنی آں لائٹ، لائٹ اچھی ہو جائے گی۔ نھیرے نھیرے چ بس کی تسیں دیکھو گے، تصویر ہی صاف نظر نہیں آنی۔ تے لو جی، ہن واقعی کجھ صاف ہویا وے۔ تے اج میں اوہی روٹین دے جیہڑا روزہ رکھ کے فیر اسیں نماز وغیرہ پڑھ کے فیر سو جانے آں، فیر اٹھ کے فیر اپنے کم شم نپٹائے۔ تے میں پہلے گل کرنا چاہواں گی کہ بہت سارے لوکاں نے اوہ منظر دیکھیا ہونا وے کہ الجزیرہ وچ قاری صاحب نماز پڑھا رہے نیں تے اوہ بلی آئی اے اور بلی آ کے اوہناں دے کندھے تے چڑھ جاندی اے اور اوہناں نے اینی شفقت دے نال نا اس بلی نوں اس طرح تھپکیا وے اور اوہنوں بالکل جھٹکیا نہیں، اینی زیادہ شفقت کیتی۔ اور فیر اوہ بلی اوہناں دے موڈھے تے چڑھ گئی، فیر اوہنے اوہناں نوں دو پیار کیتے اس بلی نے۔ ایسا ریکارڈ ہویا منظر اور اینا دنیا بھر چ 1 گھنٹے دے اندر اندر لکھاں لوکاں نے اوہ دیکھ لئی، اوہ جیہڑی کلپ سی۔ تے اینا اچھا لگیا کہ اسلام دا جیہڑا صحیح چہرہ ایسے لوک دکھاندے نیں کہ تسیں دیکھو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وی ایہہ کہندے سن کہ جانور نوں وی تکلیف نہ پہنچے۔ مسلمان دا عمل ایسا ہونا چاہیدا وے۔ تے اوہ چیزاں اسیں چھڈ دتیاں نیں، اسیں اج فرقہ بندیاں چ تے ایہناں چیزاں چ پے گئے آں۔ لیکن اینا اوہناں دا اچھا، اوہناں نے ایہہ کیتا اس جانور دے نال رویہ کہ اوہنوں پیار نال سہلایا، تھپکیا، اپنے نال لایا کہ دنیا بھر چ مسلماناں نے تے بڑا خوش ہوئے ہوئے، جیہڑے غیر مسلم نیں اوہناں نے وی اس اقدام نوں سراہیا۔ اور فیر اوہناں دی منسٹری دی طرفوں اوہناں نوں باقاعدہ شیلڈ دتی گئی اے قاری صاحب نوں کہ تسیں اینا اچھا اوہناں جیسچر جیہڑا اوہناں نوں پیش کیتا وے اوہدی وجہ دے نال۔ تے دیکھو، چھوٹی جیہی اک چیز اے، لیکن دنیا بھر چ اللہ نے اوہناں نوں عزت نال نواز دتا۔ تے اس طرح اگر اسیں اپنے رویے ٹھیک کرنے آں، اپنے اخلاق پیش کرنے آں، ہمدردی نال پیش آنے سب نال، تے ایہہ ساڈا دنیا، معاشرہ کہہ لو، دنیا کہہ لو، ملک کہہ لو، جتھے جتھے کوئی وسدا وے، تے اوہ کنا بہتر ہو سکدا وے۔ لیکن اسیں اس طرف توجہ نہیں دینے آں۔ بہرحال ایہہ وے کہ مینوں تے بہت ہی چنگا لگیا۔ یقین منو، میں تن چار دفعہ اوہ ویڈیو دیکھی اور جنی دفعہ دیکھی، مینوں پہلے نالوں زیادہ ہی چنگی لگی۔ تے ہن بس اسیں اپنے روٹین دے کم کاج کر لئے آں۔ تے کل شبیر حسین صاحب وی، تہاڈا بہت بہت شکریہ، بہت بہت شکریہ کہ تسیں کمنٹ وی کردے او۔ تے اوہناں نے لکھیا کہ بھئی، جیہڑا دھپ ہن آ رہی اے، موسم بدل رہیا ہن تے تہاڈے بڑے مزے آ رہے نیں۔ تے دیکھ لو، اج میں شروع ہی اوتھوں کر دتا، دکھا دتا تہانوں کہ جیہڑا دھپ جیہڑی اے اوہ بس ختم۔ ہن 3 دن بارش اے، اس توں بعد فیر دھپ آئے گی۔ تے 3 دن اسیں دھپ دے خوب انجوائے کیتا دھپ نوں۔ تے عظمیٰ نے کہیا کہ باجی، تہاڈا محلہ تے بڑا ہی زبردست اے، بڑا شاندار محلہ وے۔ تے واقعی عظمیٰ بہت اچھا، الحمدللہ اچھی جگہ وے۔ تے واک کردے جاؤ۔ صرف پہاڑی ایریے دی وجہ نال جاندے جاندے تے میں ریڑھدی بڑے مزے دے نال چلی جانی آں۔ واپسی تے فیر مسئلہ ہوندا اے، جدوں چڑھائی چڑھنی پیندی اے نا، اودوں اصل مسائل شروع ہوندے نیں کہ فیر گوڈا جیہڑا وے، اوہ کہندا بھئی میں کس طرح اپر چڑھاں، تے اوہ فیر تھوڑے جیہے مسائل ہوندے نیں میرے نال۔ تے اس طرح چل، تھوڑی جیہی میں گل کر لینی آں۔ شاہ زین اک میرا بہت چھوٹا جیہا بھرا وے، اوتھے ٹوئٹر تے۔ اوہنے کل مینوں اک میسج کیتا کہ باجی، تسیں میرا یوٹیوب چینل سبسکرائب کروا دیو، اپنے جیہڑے تہاڈے فالوورز نیں اوہناں نوں کہہ کے۔ تے میں فیر اوہنوں میسج کیتا اگوں، میں کہیا کہ میں اپنے چینل واسطے نہیں کدی کہیا، تے توں برا نہ منائیو تسیں کہ میں نہیں کہیا، کیونکہ اس طرح لوک نہیں آندے نیں۔ جیہڑا خود سبسکرائب کر کے آندا وے نا، دل دے نال، اوہی آندا وے۔ تے میں جیہڑی غلطی کیتی، میں اس توں بہت شروع چ غلطی کیتی، میں وی جا جا کے لوکاں نوں کہندی ساں کہ میرا چینل سبسکرائب کر دے، میرا چینل سبسکرائب کر دے۔ یقین منو، مینوں تاں پتہ ہی نہیں سی کہ اس طرح نہیں کریدا۔ تے اوہ لوک کر دیندے سن، پر دیکھدے نہیں، ویو نہیں تہانوں ملدے۔ ویو اودوں ہی ملے گا جدوں کوئی دل نال کرے گا۔ تے دل نال مینوں جیہڑا نا بہت گھٹ لوکاں نے کیتا ہویا، ورنہ دوستی دے ناں تے لوک دوست تے بن جاندے نیں کہ بھئی اسیں تہاڈے دوست آں، اسیں ایہہ وا، اوہ وا، پر ایہہ وے کہ دوستی نبھانا ہر کسے دے بس تک گل نہیں اے کہ اوہ چند دن دی ہوندی اے۔ فیر بعض دوست ایسے ہوندے نیں کہ تسیں اوہناں نوں پچھو تے اوہ کہندے نیں، "کون؟ بھئی توں ہے کون اے؟ میں تینوں نہیں پچھاندا۔" تے اوہ فیر ایسے وی دوست تہانوں زندگی چ مل جاندے نیں۔ تے بعض ایسے وی مل جاندے نیں کہ جیہڑے تہاڈے نال وعدہ کردے نیں تے فیر نبھاندے نیں۔ تے مینوں ٹوئٹر توں بہت گھٹ لوک ایسے ملے جیہڑے میری طرف آئے۔ ٹوئٹر تے لوک دیکھدے نیں، اوتھے واہ واہ وی کردے نیں، کمنٹس وی کردے نیں، ساریاں دا شکریہ، کیونکہ میں فیر وی سب نوں ری ٹویٹ نہیں کر سکدی، سب نوں لائک نہیں کر سکدی، لیکن لوک اپنی محبت نال میرے نال کردے نیں۔ لیکن ظاہر اے جیہنوں جیہڑا فورم پسند اے، اوہ اوسے تے ہی رہے گا، اوہ دوڑ کے دوسری طرف نہیں جائے گا۔ تے اس طرح شبیر حسین صاحب، عظمیٰ، شبنم حسنین، ایہہ ثنا عباسی وی کدی کدی آ جاندی اے۔ ایہہ تن چار لوک نیں جیہڑے میرے ٹوئٹر دے ساتھی نیں، آ جاندے نیں، دیکھ لیندے نیں، کمنٹ کر دیندے نیں تے میں خوش ہو جانی آں۔ تے میں فیر منع کیتا تے مینوں دل وی میرا دکھیا کہ میں کہیا بچہ کہے گا کہ دیکھو میں کہیا سی تے ایہناں نے میرا کم اینا جیہا وی نہیں کیتا۔ پر اس طرح کرن نال کدی فائدہ نہیں اے۔ تے میں اوہدے فائدے واسطے ایہہ سوچیا، کیونکہ میں جیہڑیاں غلطیاں کیتیاں نیں یوٹیوب چینل نوں لے کے، کیونکہ مینوں بالکل پتہ نہیں سی کہ سبسکرائب کروانا اور اس طرح کرنا ایہہ غلط ہوندا وے یا جس طرح کہہ کے نہیں کروانا چاہیدا سبسکرائب۔ فیر میں ہیڈنگ نہیں پانی ساں شروع وچ، اور میں چیزاں نوں اس طرح مینوں پتہ نہیں سی کہ سچی گل میں تہانوں دساں کہ مینوں پتہ ہی نہیں سی۔ بس اک چینل بنا لینا اک اونا نہیں ہوندا، تسیں سکھدے جاندے ہو۔ تے اوہ فیر میں سکھدی گئی، سکھدی گئی، فیر میں ہیڈنگ لانا سکھیا، ٹیگ لانا، ڈسکرپشن پانی، ایہہ سارے مراحل آئے۔ تے مینوں روز میں اک نویں چیز ہالے تک میں سکھ رہی آں۔ میں جدوں وی یوٹیوب کھولنی آں تے میں یوٹیوب تے جیہڑے ٹیک چینل ہوندے نیں، اوہ میں دیکھنی آں، فیر اوہ سمجھاندے نیں، کوشش کرنی آں بھئی اس کھوپڑی وچ کچھ آ جاوے، لیکن زیادہ تر کم اوہ چ فیر کمپیوٹر کرن والا ہوندا اے۔ ایڈیٹنگ سکھی میں، تے میں کافی چیزاں سکھیاں۔ ہالے وی میں کوئی ماہر نہیں ہوئی آں، لیکن اینا ہو گئی آں کہ چلو توڑ توڑ کے، جوڑ جوڑ کے، اس طرح کر کے میں اک ویڈیو پا دینی آں۔ تے ایہہ عمل جاری رہنا چاہیدا اے، کیونکہ انسان سکھدا رہندا وے، ایہدے وچ کوئی حرج نہیں اے۔ میں اوہنوں منع وی کیتا، میرا دل وی دکھیا، پر ایہہ وے کہ میں معذرت وی فیر اوہناں کول کیتی، معافی وی کہیا میں کہ تہانوں اگر میری گل بری لگی ہووے، تسیں مینوں معاف کر دیو، لیکن ایہہ تہاڈے واسطے بہتر نہیں۔ خود ویڈیو پاندے رہوو اور تہاڈے کول سبسکرائبر آن گے، اوہی اچھے نیں۔ کہہ کے کسے نوں، زبردستی کسے نوں دوست بنایا، زبردستی کسے نوں کیتا، تے اوہ چنگا نہیں ہوندا۔ تے اوہ میں اپنے تجربات دا فیر اوہنوں دسیا کہ میں اپنا تجربہ تہانوں دس رہی آں کہ میرے سبسکرائبر تے پورے ہو گئے سن، پر مینوں ویوز نہیں ملدے سن۔ تے اس طرح فیر اوہناں کول میں معذرت کیتی۔ میں اج اوہناں نوں لنک وی بھیج داں گی، وی تسیں میری اک تفصیلی، تے میں اوہناں نوں ایہدے وچ ہی مخاطب ہو سکی آں۔ تے باقی ایہہ وے کہ ہن زندگی چل رہی اے، اداسی بے شمار، تے جیہڑی کہ کہندے نیں بس اس طرح ہی چل رہیا۔ تے کوئی، کی میں کہواں، دماغ بعض دفعہ بڑا بے ربط ہو رہیا ہوندا وے، تے اوہدے وچ فیر تہانوں تھوڑیاں چیزاں گڑبڑ ہو رہیاں ہوندیاں نیں۔ تے کی کہندے نیں، کوئی گل جیہڑی اے، کوئی جملہ بعض دفعہ تسیں کہنا چاہ رہے ہوندے ہو پر نہیں کہہ پاندے ہو۔ تے بہرحال کوئی گل نہیں، وی پچھاں کرو تے اسیں پریشانیاں نوں پچھاں کرنے آں۔ تے ہن اسیں اپنے کپڑے میں استری لائے سن، تن سوٹ پورے میں اپنے استری کیتے نیں، یقین منو۔ تے ہن میں چوتھا استری کرن لگی ساں، پر فیر میں اکدم کہیا، میں کہیا چلو وی دیر ہو رہی اے، میں تھوڑا جیہا خطاب کر لواں، ویڈیو چڑھا دواں، ورنہ فیر اج دا دن ناغہ نہ ہو جاوے۔ تے ہن میں کہیا کپڑے استری، اک سوٹ میرا ہور رہ گیا، ہیگے تے کافی سارے نیں باقی، پر ایویں کہ ہن میں 3-4 دن لا کے استری ہولی ہولی کراں گی تے اپنا کم نپٹاواں گی۔ نیچے صفائی میں کر کے آ گئی آں، کچن وچن صاف کر لیا وے۔ تے بس ہن اسیں ظہر پڑھنی اے تے رضائی وچ دبک جانا وے بس، کیونکہ ٹھنڈ خاصی زیادہ وے۔ تے فیر ملنے آں اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ تے تہاڈا ساریاں دا بہت شکریہ جو کوئی ویڈیو دیکھے۔ میں مجبور نہیں کردی کسے نوں، لیکن اگر کسے دل منے تے لائک کر دیا کرو۔ تے دل منے تے جیہڑا وے سبسکرائب وی کر دیو، کوئی دیکھے، نواں بندہ دیکھے تے۔ تے جے دل منے تے کمنٹ کر دیو۔ عظمیٰ دے کمنٹ سب توں زیادہ ہوندے نیں، عظمیٰ نمبر 1۔ تے اس توں بعد لائبہ، ماہم، سب دا میں شکریہ ادا کرنی آں، کیونکہ ایہہ جیہڑے تہاڈے کمنٹ نیں میرے واسطے بہت بڑا اعزاز وی نیں اور میرے چینل نوں گرو کرن چ مدد دیندے نیں۔ مینوں مالی طور تے مدد نہیں ہوئے گی، پر میرے اک چینل جیہڑا نا اگے ودھے گا تہاڈے اس تعاون دے نال۔ تے فیر تہاڈا بہت بہت شکریہ۔ فیر ملنے آں انشاءاللہ اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ اللہ حافظ تے